الحمد لله العلي العظيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وقال النبي صلى الله عليه وسلم من سره أن يحب الله ورسوله أو يحبه الله ورسوله فليصدق حديثه إذا حدث وليؤد أمانته إذا اؤتمن وليحسن جواره إذا جاوره أو كما قال النبي صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وعلى أنصار سيدنا محمد الله سبحان الله وعلى أزواج سيدنا محمد صلى الله وعلى ذرية سيدنا محمد وسلم تسليما كثيرا وبارك ورضي الله عن كل الصحابة أجمعين. نعرہ تکبیر. حضرت مولانا علامہ عطا اللہ حذیفی صاحب، حضرت مولانا عطا اللہ حذیفی صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان محمد مصطفیٰ، شان محمد مصطفیٰ. حضرت مولانا عطا اللہ حذیفی صاحب آج انشاءاللہ ہمارے علامہ صاحب بہت وقت پہ سٹیج پہ تشریف لائے ہیں اور انشاءاللہ اللہ کا قرآن آپ کو سنائیں گے اور آپ کے ایمان کو منور کریں گے انشاءاللہ تعالی. ہم سب کے دل مستفید ہوں گے ان کا قرآن پاک سن کے. جزاک اللہ جی. تشریف رکھیں بھائی، تشریف رکھیں. قابل صد قابل احترام ذی قدر
بزرگان محترم و برادران عزیز، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ توڑے مہمان خصوصی بھی تشریف لیا چکے ہیں کہ اجازت ہوئے تا تھوڑی دیر میں انہاں تے توڑے درمیان حائل ہو جاواں، زیادہ وقت نہیں لواں گا۔ ایک ہی حدیث اس دا کچھ مفہوم تھوڑے گوش گزار کرن دی کوشش کراں گا بلا تمہید۔ حضرت عبد الرحمن بن قراد رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ نے حکم دیتا کہ میں نے وضو کرایا جائے۔ صحابہ نے حضور نو وضو کرانا شروع کیتا۔ جیسے جیسے جس عضو نو حضور دھوندے جاندے صحابہ کرام حضور دے اردہ گرد اکٹھے ہو گئے۔ یتمسحون بوضوئہ، میرے پیغمبر دا وضو والا پانی زمین تے نہیں گرن دیں دے، پانی نو ہتھاں تے لے کے اپنے جسمہ دے اتے ملنا شروع کر دیں دے۔ حضور نے محبت، عقیدت، جذبہ دیکھیا، پوچھیا میرے صحابہ ما یحملکم علی ھذا، ایک ایسا جذبہ جڑا توانو اس چیز دے اتے ابھار رہے ہے، کیسی عقیدت ہے کہ جس وجہ نال تسی وضو دے پانی نو تلے نہیں گرن دے رہے، اپنے وجود دے اتے ملنا شروع کر رہے ہو۔ ما یحملکم علی ھذا، کیا چیزیں ہو؟ صحابہ کرام نے فرمایا یا رسول اللہ حب اللہ ورسولہ، حب اللہ ورسولہ، کہ یا رسول اللہ اے اللہ دی محبت اور اس اللہ دی وجہ نال تواڈے نال اے محبت اس قدر زیادہ ہے کہ اوہی محبت اس چیز دا تقاضا کر دیئے کہ تواڈے وضو والا پانی بھی تلے نہ گرے بلکہ گرے تا ساڑے وجود دے ہوتے گرے۔ حضور نے فرمایا مولانا برار صاحب آجو سٹیج پہ، من سرہو جزاک اللہ ان یحب اللہ ورسولہ ویحبہ اللہ ورسولہ، فرمایا جو شخص اے چاند ہے کہ او اللہ اور اللہ دے اس دے رسول دے نال محبت کرے اور اللہ اور اللہ دے رسول اس دے نال محبت کرن، فرمایا او لوگ تین قسم دے کام کر لیں۔ تھوڑی جی میں تھوڑی توجہ دا طلبگار ہاں، چونکہ زیادہ وقت نہیں لینا، جو وقت ہے تھوڑا توجہ نال۔ فرمایا جو شخص یہ چاہتا ہے کہ وہ اللہ تے اللہ دے رسول نال محبت کرے اور اللہ تے اللہ دا رسول او دے نال محبت کرے، فرمایا وہ تین کام کرے۔ فَلْيَصْدُقْ حَدِيثَهُ إِذَا حَدَّثَ، کہ جدو بھی گفتگو کرے سچ بولے۔ وَلْيُؤَدِّ أَمَانَتَهُ إِذَا اؤْتُمِنَ، اور جدو او دے کول امانت رکھائی جائے اس امانت دی حفاظت کر کے امانت نو ادا کرے۔ وَلْيُحْسِنْ جِوَارَهُ إِذَا جَاوَرَهُ، اور جدو کوئی اس دے پڑوس دے اندر آئے تو اپنے پڑوسی دے نال حسن و سلوک کرے۔ میں مختصر وقت دے اندر انہاں تینہ چیزاں دی تھوڑی وضاحت کرنی ہے۔ پہلی چیز فرمایا فَلْيَصْدُقْ حَدِيثَهُ إِذَا حَدَّثَ، اللہ اور اللہ دے رسول دی محبت نو حاصل کرن دا پہلا ذریعہ زبان دی سچائی، اور اسے سچائی دے متعلق ہی اللہ رب العزت نے اپنے پاک کلام دے اندر ایمان والیاں نو حکم دیتا۔
یا ایہا الذین آمنوا اتقوا اللہ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو، جس وقت تواڈی زبان وچوں کوئی جملہ نکلن لگے، جس وقت تسی کسے محفل وچ بیٹھے ہو، جس وقت تسی کسے دے نال گفتگو شنید کرن لگو، اتقوا اللہ، اس وقت بول دیاں ٹائم اپنے دل دے اندر اپنے اللہ دا ڈر رکھنا ہے، اور ڈر رکھن دے نال وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اپنے آپ نو رلانے تا سچیاں دے نال رلانے۔ جس وقت زبان وچوں کوئی جملہ نکلن لگے، بول دیاں ٹائم خیال کرنے کہ میں سچ بول رہا، میرا اللہ میں نو دیکھ رہے، میں جھوٹ بھی بول رہا تا میرا اللہ میں نو دیکھ رہے۔ سچ بولن دے اندر دل و دماغ دے اندر یہ تصور موجود ہونا چاہیے، ان الصدق ینجی والکذب یہلک، میں سچ بولاں گا میرا سچ مینوں نجات دلائے گا، میں جھوٹ بولاں گا میرا جھوٹ مینوں ہلاکت دے اندر مبتلا کرے گا۔ اسے واسطے میرے بھائیوں، میرے پیغمبر نے ارشاد فرمایا، علیکم بالصدق، او دنیا والو سچ نو لازم پکڑ لو، سچ نو اپنی زندگی دے اندر اپنا لو۔ فَإِنَّ الصِّدْقَ يَهْدِي إِلَى الْبِرِّ، اس واسطے کہ سچ بندے نو نیکی دی طرف لے کے جاندے، وَإِنَّ الصِّدْقَ يَهْدِي إِلَى الْجَنَّةِ، اور جدو بندہ نیکی کرن لگ پیندے، اے نیکی بندے نو جنت دی طرف لے کے جاندی۔ وَمَا زَالَ الرَّجُلُ يَصْدُقُ، ایک بندہ اپنی زندگی دے اندر جدو بھی بول دے سچ بول دے، سچ دا پاس کر دے، جھوٹ دے نیڑے نہیں جاندہ۔ وَيَتَحَرَّ الصِّدْقَ، اور سچ دے پیچھے دوڑ دے، سچ نو تلاش کر دے، حَتَّى يُكْتَبَ عِندَ اللَّهِ صِدِّيقًا، ایسا بندہ جدو ہمیشہ سچ بولن دی کوشش کر دے، بچیاں نال بوچت بول دے سچ بول دے، وڈیاں نال بول دے سچ بول دے، ماں باپ نال بول دے سچ بول دے، بیوی دے نال بول دے سچ بول دے، مجمع وچ بول دے سچ بول دے، کسے دے نال گل کر دے سچ بول دے۔ فرمایا جدو بندہ سچ بولنا شروع کر دیں دے، حتی یکتب عند اللہ صدیقا، اللہ اس بندے نو اپنے عرشاں دے اتے اللہ صدیق لکھ دے دے۔ یعنی سچ بولن والا بندہ اللہ دے کاغذاں وچ بھی صدیق لکھیا جاندا۔ صدیق دا معنی سچا، صدیق دا کی معنی ہے؟ حتی یکتب عند اللہ صدیقا، ہمیشہ سچ بولن والا بندہ اللہ دے کاغذاں دے اندر بھی صدیق لکھ دیتا جاندا ہے۔ اس واسطے میرے بھائیو، پہلی چیز جو میرے پیغمبر نے فرمایا فَلْيَصْدُقْ حَدِيثَهُ إِذَا حَدَّثَ، جدو بھی بولے سچ بولے۔ اور دوسری چیز میرے پیغمبر نے فرمایا فَلْيُعَدِّ أَمَانَتَهُ إِذَا اؤْتُمِنَ، جدو او دے کول امانت رکھائی جائے، امانت دی حفاظت کر کے ادا کرے۔ امانت دا مفہوم سمجھ دے ہو؟ امانت کیا ہے؟ ایک امانت دا عام مفہوم ہے۔ عام مفہوم کیا؟ کوئی میرے کول توڑے کول پیسے رکھائے اور کہے کہ میرا بھائی اے میرے پیسے چند دن اپنے کو رکھ لے، ایدی حفاظت کری، جدو میں نو ضرورت پہ گئی میں یہ پیسے تیرے کو واپس لے لونگا۔ او بندہ لے کے اس نو رکھ لوے، او دی حفاظت کرے، جدو او بندہ منگے صحیح سالم او دی امانت او دی حوالے کر دے، اس نو آکے دنجے امانت دی پاسداری، امانت دی
لیکن میرے بھائیو امانت دا مفہوم صرف اسے تک بند نہیں، امانت دا مفہوم بہت زیادہ وسیع ہے۔ ہر چیز، ہر کم، ہر عمل، ہر ادا جو کوئی بندہ تواڈے تے بھروسہ کر کے تواڈے ذمے لگائے، تواڈے حوالے کرے، تو اس چیز دی حفاظت کرنا اس بندے دے ذمے لازم ہو جاندی ہے، اور اگر اس دی حفاظت کرے تو اس بندے نے امانت دے اندر پاسداری کی تھی، اور اگر اس دی حفاظت نہ کرے تو اس نے امانت وچ خیانت کی تھی۔ ایک امانت کا تذکرہ کرنا چاہتا اے میرا اور تواڈا وجود لفظاً بول دے اعتبار نال میرا اور تواڈا ہے، لیکن اے وجود در حقیقت میرے تواڈے کول اللہ دی امانت ہے۔ کیا ہے؟ اللہ دی امانت ہے۔ اللہ نے اس سانو دیتی، اور اگر امانت رکھان والا بندہ امانت دے کے اجازت دے دے کہ انہوں کچھ نہ کچھ استعمال کر، لیکن جتنی اجازت دے وے اتنی استعمال کیتی جا سکتی ہے، او دی اجازت تو ود کہ اگر بندہ استعمال کرے تا امانت خیانت۔ میری گل سمجھ آ رہی ہے؟ وہ امانت خیانت ہو جائے گی۔ اے وجود جیڑا ہے اے میرے تواڈے کول اللہ دی امانت ہے، اور اس امانت نو اللہ نے میرے تواڈے حوالے کیتا، اور حوالے کرن دا جڑا معاہدہ ہویا وہ ہویا کتھے؟ عالم ارواح دے اندر۔ یوم الست جس دن اللہ نے عہد لیا، اس دن اللہ نے انسانہ دی روحہ نال اے معاہدہ کیتا اور امانت انہاں دے حوالے کیتی۔ اللہ نے سورہ احزاب اس دی آخری آیت دے اندر اس معاہدہ دا تذکرہ فرمایا، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ۔ اللہ رب العزت نے زندگی والی امانت، اس سب تو پہلے اللہ نے آسمانہ دے اتے پیش فرمائی، والارض، پھر اللہ نے زندگی والی امانت زمینہ دے اتے پیش فرمائی، والجبال، پھر اللہ نے زندگی والی امانت پہاڑاں نو پیش فرمائی۔ لیکن اللہ نے جس وقت زندگی والی امانت 7 زمینہ تے 7 آسمانہ تے پہاڑاں نو پیش کی تھی، اللہ دا قرآن کہندا ہے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا، 7 آسمانہ نے 7 زمینہ نے بڑے بڑے پہاڑاں نے اللہ دی اے زندگی والی امانت قبول کرن تو انکار کر دیا، اللہ دی زندگی والی امانت قبول کرن تو انکار کر دیتا۔ وَأَشْفَقْنَ مِنْهَا، ڈر گئے کہ اسا اس امانت دی پتہ نہیں پاسداری بھی کر سکیں گے نہیں۔ پھر اللہ نے زندگی والی امانت انسان دے اتے پیش فرمائی، اے میرا انسان، ساری دنیا دے سارے انسانہ دیاں روحاں دے اتے اللہ نے زندگی والی امانت پیش کی تھی، اور اللہ نے انسان نو اختیار دیتا، اے میرا انسان، میں تینوں روح بھی دیواں گا، تینوں جسم بھی دیواں گا، پھر تیرے جسم تے روح دے نال تینوں سوچن واسطے دل و دماغ بھی دیواں گا، پھر تینوں سوچن دی طاقت دیواں گا، دماغ بھی دیواں گا، پھر تیرے سامنے دوویں رستے بھی واضح کر دیواں گا، جنت دا رستہ بھی واضح ہوئے گا، جہنم دا رستہ بھی واضح ہوئے گا۔ اگر میری فرما برداری کریں گا، میری عبادت کریں گا، میری فرما برداری کریں گا، پھر اس فرما برداری دے نتیجے اندر تیری زندگی دے اختتام دے اتے میں تیرے واسطے جنت دا محل تیار کر کے رکھاں گا۔ لیکن اگر تم اس میری زندگی والی امانت دی پاسداری نہ کی تھی تو میں اللہ دی نافرمانی کردا رہا، تو سرکشی کردا رہا، نافرمانیاں کردا رہا، پھر سن لے تیری زندگی دے اختتام دے اتے میں تیرے واسطے جہنم دیاں بٹھیاں تے جہنم دا ایندھن تیار کر کے رکھاں گا۔ ہن سوچ لے تینوں منظور ہے یا نہیں، جنت جہنم والا معاملہ تینوں منظور ہے یا نہیں؟ اللہ دا قرآن کہندا ہے فَحَمَلَهَا الْإِنسَانُ
اس ویلے اس انسان نے اللہ دی اس امانت نو قبول کر لیا اور اللہ دی امانت نو قبول کر کے اس انسان نے زندگی والی امانت نو قبول کر لیا. لیکن اللہ نے جی میں اس انسان دے حوالے زندگی والی امانت کی تھی نال اللہ نے اس انسان نو حکم دیتا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا. ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا. اللہ نے فرمایا او انسان جدو میرا دیتویا وجود تیرے کول امانت بن کے آئے ہے وات اس وجود دے ایک ایک عضو امانت نو الہ اہلھا دے اہل دے حوالے کریں. جدو تیرے وجود دے ایک ایک عضو دی امانت دی واپسی دا مطالبہ ہوئے وات تیرے ایک ایک وجود نو انتو عبد الامانات الہ اہلھا اے دے اہل دے حوالے کریں. اور میرے بھائیو ذرا توجہ دی ضرورت. سر اللہ نے انسان نو دیتا ہے امانت بنا کے دیتا ہے. اللہ نے فرمایا او میرا انسان اے میرا سر تیرے کول امانت ہے. اس سر دے اندر دماغ دی طاقت موجود ہے. جی میں دل کر سوچدا پھر جی میں دل کر انسان اپنے دماغ دے اندر تصورات پیدا کردا رہے خیالات پیدا کردا رہے. لیکن اللہ نے فرمایا سر دے نال تینوں سوچن دی سمجھن دی طاقت دے رہا لیکن ایک میری پابندی دا خیال کریں. اے میرا بنایا یا سر کدی میری مخلوق دے اگے نہ پیا جھکاویں کدی سجدے واسطے غیران دے سامنے نہ پیا جھکاویں. تیرا سر کٹتے جائے لیکن غیران دے سامنے سجدہ نہ کرے. لا تسجدوا للشمس ولا للقمر. تیرا اے سر نہ سورج دے سامنے جھکے نہ چند دے سامنے جھکے نہ شجر دے سامنے جھکے نہ حجر دے سامنے جھکے نہ قبر دے سامنے جھکے. واسجدوا للہ الذی خلقہن. اے تیرا سر جھکے تا اس دے سامنے جھکے جس نے ساری کائنات نو پیدا فرمایا. نعرہ تکبیر نعرہ تکبیر. مشکل کشا حاجت روا شان محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت حضرت مولانا معاویہ حفیظ صاحب. امانت دا مفہوم کچھ سمجھ آیا کہ اللہ نے سارے انسان نو امانت دیتا ہے اور اس امانت دا مطالبہ اے ہے کہ کلوز کرنے لگا بس یہ امانت دا تھوڑا جا مفہوم سمجھا کے اسے تے کلوز. اللہ نے امانت دا اے مطالبہ کیتا ویکو نا کوئی کسی نو امانت دے وے پھر اتنی اجازت دے وے اتنا اس تے عمل کرن دی اجازت ہے. اس تو ود اجازت زبان اللہ دی امانت ہے کہ نہیں؟ امانت ہے. اس زبان نال اللہ نے اجازت دیتی ہے زبان تیرے کو امانت ہے. جمدیں بولنا شروع کر بچپن وچ بول جوانی وچ بول لڑکپن وچ بول بڑھاپے وچ بول ماں باپ نال بول بیٹیاں نال بول رشتہ داراں نال بول جو مرضی بول دا پھر. لیکن ایک خیال کری اگر تینو ما فوق الاسباب اگر تینو ما فوق الحاجات دے اندر اگر کدی صد مارن دی ضرورت پوے تو وقت میں اللہ تو علاوہ کسے غیر نو صد سبحان اللہ نہ ماری صد. اللہ نے پابندی لگائی وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ. اے میرا بندہ اپنی اس زبان دے نال صد مار جنو مرضی صد مار لیکن خیال کری اگر تینو ما فوق الحاجات دے اندر کدی کسے نو صد مارنا پوے کسے نو پکارنا پوے کسے نو سورنا پوے فرمایا ما لا ینفعک ولا یضرک. فرمایا انہاں نو صد نہ مارے جیڑے تیرے نفع نقصان دے مالک. فرمایا انہاں نو صد نہ مارے جیڑے تیرے نفع نقصان دے مالک کوئی نہیں. اللہ کون نہیں نفع نقصان دے مالک. اے دنیا والے تے کہندے نے اللہ نے بزرگاں نو بڑیاں طاقتاں دتیاں اللہ نے انہاں نو بڑے اختیارات دتے نے اللہ نے انہاں نو کرنیاں بھرنیاں والا بنایا. انہاں نے جناب بڑیاں محنتاں کیتیاں نے ایک لت دے اوتے کھلو کے بڑے
جلے کٹے نے لہذا انہاں کول بڑے اختیار نے انہاں کول بڑیاں طاقتاں نے انہاں کول بڑے اختیار نے اللہ نے فرمایا دنیا والو میرا قرآن نازل ہویا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہوتے اور میرا عقیدہ تھوڑا عقیدہ اللہ دے بعد کائنات دے اندر سب تو عظیم المرتبت اگر کوئی شخص ہے کوئی ہستی ہے وہ جناب سیدنا محمد رسول اللہ دی ہستی ہے اللہ نے قرآن دے اندر میرے پیغمبر کو اعلان فرمایا قل انی لا املک لکم ذرا ولا رشدا او لوگوں میں محمد تو اعلان کر کے دس رہا باقی ساری کائنات کا درجہ میرے بعد ہے لیکن میں محمد تو اعلان کر کے دس رہا لا املک لکم ذرا ولا رشدا اللہ نے مینوں بھی نفع نقصان دا مالک نہیں بنایا اللہ نے مینوں بھی کسی دے نفع نقصان دا مالک نہیں بنایا لکم ذرا ولا رشدا تواڈے نفع نقصان دا مالک بھی میں نہیں ہاں لنفسی نفع ولا ذرا دوجی جگہ پہ اللہ نے فرمایا قل لا املک لنفسی نفع ولا ذرا میں تے اپنے نفع نقصان دا مالک بھی کوئی نہ میرے بھائیو اللہ نے قرآن کریم دے اندر دو قسم دی بندہ تعلیم دیندا ہے کسے نوں گل سمجھاونی ہوے ایک لفظی تعلیم ہوندی ہے دوسری تصویری تعلیم ہوندی ہے لفظی تعلیم لفظاں دے نال تصویری تعلیم امیجن تصور خیالات کردار دے ذریعے واقعات دے ذریعے اللہ نے قرآن کریم دے اندر اپنے نبیاں دے قصے ذکر فرمائے نبیاں دیاں کمزوریاں ذکر فرمائیاں نبیاں دیاں مصیبتاں دا تذکرہ فرمایا اللہ نے قرآن کریم دے اندر نبیاں دا تذکرہ فرمایا اور نبیاں دا تذکرہ کر کے اللہ نبیاں دی زندگی دیاں مصیبتاں دا تذکرہ کردا ہے اور اللہ دسنا کے جا رہے نے جڑے نبی ساریاں زندگیاں انہاں دیاں مشکلاں وچ گزریاں ساریاں زندگیاں انہاں دیاں مصیبتاں وچ گزریاں او جڑے خود مصیبتاں وچ گھرے رہے نے او تجھیاں دے مشکل کشا کدی بھی بن سکدے نبیاں دی زندگیاں نو دیکھو سارے نبیاں دا دور سارے نبیاں دا وقت زیادہ تر مصیبتاں اللہ دے پیغمبر نے فرمایا اشد الناس بلاء الانبیاء ثم الامثل ثم الامثل فرمایا سب تو زیادہ اللہ آزمائندا ہے تا اپنے نبیاں نو آزمائندا ہے نبیاں دی زندگیاں نو دیکھو نریاں آزمائشاں آدم پیغمبر دی زندگی نو دیکھو اللہ نے جنت تو کڈیا جنت تو آدم کڈے گئے زمین دے اوتے آدم پیغمبر روندے ودن لہذا آدم پیغمبر رو رہے نے جنت تو کڈیا گیا پھر بیوی جدا ہو گئی پھر بھی رو رہے نے حتیٰ کہ دادا پیغمبر آدم انہاں دی زندگی دا آغاز بھی مصیبتاں وچ گزریا نوح پیغمبر دی زندگی نو اٹھا کے دیکھ لو اتنیاں ماراں پئیاں اتنا ماریا جاندے کہ پتھراں دے تلے نوح پیغمبر دب جاندے نے لیکن نوح پیغمبر نے بے صبری نہیں کی تھی نوح پیغمبر دے تے دکھ آئے پریشانیاں آئیاں غم آئے لیکن نوح پیغمبر دے غم اللہ نے دنیا نو دکھا کے اللہ نے دسیا کہ میرا پیغمبر نوح بھی پریشانیاں وچ گھریا رہیا نوح پیغمبر دی زندگی دے بعد ابراہیم پیغمبر دی زندگی نو دیکھ لو جے اوتے بچپن دے اندر دکھ تے مصیبتاں تے پریشانیاں شروع ہوئیاں ابراہیم پیغمبر اللہ دا قرآن کہندا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ اللہ نے ابراہیم پیغمبر نو بڑیاں آزمائشاں وچ آزمایا بچپن وچ ابراہیم نو گھروں کڈ دتا گیا پھر علاقے وچوں کڈ دتا گیا وقت دے بعد شاماں نال مناظرے بھی ہوندے رہے ابراہیم پیغمبر نو اگ وچ بھی سٹیا گیا ابراہیم پیغمبر نو مناظرے کر کے اگ دے اندر بھی سٹیا گیا لیکن ابراہیم پیغمبر انہاں سارے معاملات دے اندر دکھاں دے اندر ابراہیم پیغمبر ڈٹے رہے حتیٰ کہ جڑا نبی بھی دیکھ لو زندگی دے اندر مشکلاں نے یعقوب پیغمبر دیکھ لو بچپن دے اندر بیٹا یوسف کھس گیا پھر بچپن دے اندر ابراہیم بچپن دے اندر یوسف پیغمبر دا دوسرا بیٹا بنیامین بھی کھس گیا حتیٰ کہ اتنا روئے ہی حضرت یعقوب پیغمبر باب یزت عیناہ من الحزن رو رو کے یعقوب پیغمبر دیاں اکھاں دیاں بنائیاں بھی چلیاں گئیاں پھر یوسف پیغمبر دی زندگی نو دیکھ لے جڑا بچپن دی زندگی دے اندر
باپ دی شفقت تو محروم ہو گیا، پھر جڑا خوہ دے اندر سٹیا گیا، پھر منڈیاں وچ وکدا رہیا، پھر جیل دیاں کوٹھیاں دے اندر بند رہیا، جدی ساری زندگی مصیبتاں وچ گزری۔ او میرے بھائی، اللہ نے نبیاں دیاں مصیبتاں دا تذکرہ کر کے اللہ نے اس وقت دے لوگاں نو دکھایا اور بعد دے لوگاں نو حال سنایا کہ ویکھو میرے نبیاں دے اوتے جدوں اتنیاں پریشانیاں آئیاں جڑے آپ پریشانیاں وچ گھرے نے او تواڈے مشکل کشا بن سکدے۔ اوتے خود اللہ دے در دے فقیر نے، خود اللہ دے در دے، سارے نبی اللہ دے در دے فقیر ہیں کہ نہیں؟ اللہ نے خود اعلان کروایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اے جنس انسانیت تساں سب اللہ دے در دے فقیر ہو۔ تو میرے بھائیو پھر سب تو عظیم المرتبت ہستیاں اللہ دے بعد نبیاں دیاں ہونیاں، تو جدو نبی بھی اللہ دے در دے محتاج تو پھر نبیاں تو بعد جو بھی ہے وہ نفع نقصان دا مالک نہیں ہو سکتا۔ تو جدو مالک نہیں تو پھر اس زبان نال صد مارتا اللہ نو صد مار، یہ اس زبان دی امانت دی پاسداری ہے، اور جو اس زبان نو اللہ نو چھوڑ کے کسے بھی غیر دے سامنے صد مارے اس نے زبان والی امانت وچ خیانت کی تھی، اور جو خیانت کرے میرے پیغمبر نے فرمایا لا ایمان لمن لا امانت لا، جے دے وچ امانت دی پاسداری نہیں او دا ایمان بھی کامل۔ اللہ رب العزت سانو اسے تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ حضرت مولانا معاویہ حفیظ صاحب